ٹھیک ہے، کیہڑے نقش کوں ڈیکھ کے میں کولوں اوکوں ڈتی ہے ڈھیر اہمیت۔ شالا رب پکڑے تیرے حق دے وچ، ہووے غلط غریب دی نیت۔ جایا میرے مان مکائے نی، میکوں انج ڈیگا ہیں، میرا ازل توں آئے ملکیت۔ میرے منہ تے اس دے نال نہ آویں، ویسی سڑ راہ سائیں دی۔ تیتھوں دل منگیا ہے، کوئی جان تے نہیں تیتھوں۔ حاجی حیات بھٹی صاحب، تیتھوں دل منگیا ہے، کوئی جان تے نہیں، دلوں دل گھننا ہی نقصان تے نہیں۔ مہربانی حاجی ممتاز صاحب، گلشن محمد ٹاؤن دے ایم ڈی۔ نت نال غریب دے لڑ وینا، نت اس دی پٹڑی چڑھ وینا۔ او وی خاکیاں چوں اک خاکی ہے، اودا آکھن کوئی قرآن تے نہیں۔ میں ذل واسطے زلفاں دا، بول تے سہی۔ تیتھوں دل منگیا ہے، کوئی جان تے نہیں، دلوں دل گھننا ہی نقصان تے نہیں۔ کہندی اے آواز پئی آندی اے، ویندی قلب غریب وچ دھاندی اے۔ کہندی اے آواز پئی آندی اے، ویندی قلب غریب وچ۔ کوئی بھج بھج باہروں ویکھ آؤ، میڈی مرضاں دا لقمان تے نہیں۔ تیتھوں دل منگیا ہے، کوئی جان تے نہیں، دلوں دل گھننا ہی۔ ہائے ہائے، اگلی گل سن جیہڑی ہن میں کروں ہاں۔ توں آپ دسا بھلا کیا آویں؟ او میزلو، ساڈے پیار توں پہلے کیا آویں؟ مہربانی جناب سردار مہر یوسف صاحب، عزت مآب ماسٹر محمد رمضان رضی صاحب، پلاسٹک والی بال دے اپنے وقت دے مایہ ناز کھلاڑی سردار ممی خان جی، مہربانی۔ توں آپ دسا بھلا کیا آویں، ساڈے پیار توں پہلے؟ ساڈی نسبت نال اے نام تیڈا، تسی آپ اپنی پہچان تے نہیں۔ تیتھوں دل منگیا ہے، کوئی جان تے نہیں۔ سوہنی بوڑن والے ہور آئن، مکرانی اندروں چور آئن۔ مہر ماجی سلطان لالی صاحب، ملک شاکر اورا صاحب، بسم اللہ، آفیسر پنجاب پولیس۔ سوہنی بوڑن والے ہور آئن، مکرانی اندروں۔ تینوں کوئی نہیں رولنا تھل دے وچ، میں راس آئیاں، کوئی خان تاں نہیں۔ میاں ذکاء اللہ قریشی صاحب کدے سندے ہوون، دوہڑا آخری اس توں جی، اسے پیو دا سناواں جی۔ مہر غلام محمد توں بعد میں کی ہاں جی؟ بادشاہ تحصیل ساہیوال اترائی تے بندے آ تے یا میرے خان یا درد یا میں۔ زوردار تاڑیاں بیٹھے تاں۔ ہور کائی شے نہیں۔ سب خلاص پروگرام۔ میں دسینا شجرا صاحب، تیرا تالو مر گیا، تاں ہن توں میں پروٹوکول شروع کر دتا۔ میں تینوں سنانا۔ میں احمد یار قائد صاحب، بڑے بزرگاں دی موجودگی چ پڑھدا کھڑا۔ میرے مگر کنڈ مگر شیر بیٹھے۔ درد دا دوہڑا او جیہڑا تہانوں سناواں، حاجی ممتاز صاحب تہانوں چس۔ اس آکھیا، میری کائی نائی درد اکلیاں نبھدی، تائیں سنگت دا بال کر بیٹھا۔ میری کائی نائی درد اکلیاں نبھدی، تائیں سنگت دا بال کر بیٹھا۔ ہن کیوں پچھتاواں دل جئی شے دا، جدوں سودا ہی کل کر بیٹھا۔ اج اوہو گل سندا ہے مرضی دی، جیندے مقصد حل کر۔ پچھاں ہٹاں تاں درد ضمیر پھڑیندا ہے، میں جے توڑ دی گل۔ میتھوں ودھ کوئی پچھلے پہرے دا ہمدرد تاں سامنے، جیہڑا دیوی لٹک جوانی دی او مرد تاں سامنے۔ میرے وانگوں نوکری دیون آلا لبھی فرد تاں سامنے۔ توں جے آہنا تیرے جیہا درد ہزار ہن، حاجی حیات بھٹی، توں جے آہنا تیرے جیہا درد ہزار ہن، ہک درد تاں سامنے لے آ۔ زوردار تاڑیاں دے نال۔ اس توں بعد ہن کیہڑے شہر آونا؟ ابھی اور آونا؟ ملک نیاز یاسین، ملک نیاز یاسین، یاسین دا بیٹا نہیں۔ ملک نیاز یاسین میاں صاحب۔ جی مہربانی جناب۔ بسم اللہ جناب، چوہدری جماعت علی قریشی صاحب سر، مہربانی۔ عزت مآب جناب ارشاد احمد ڈھاڈھی صاحب، ممنون آں جناب میاں ذکاء اللہ قریشی صاحب، میاں ضیاء اللہ قریشی صاحب دے بھائی، میرے پیو صادق قریشی دے نور چشم، بہمراہ عزت مآب سردار چوہدری محمد عمران بھٹی نمبردار صاحب، ضلع چنیوٹ، مہر عدنان ظفر سیال نمبردار صاحب، رئیس صاحب سیال دھلکا، ملک ظفر اقبال جھوکا صاحب، مہر محمد اشفاق سامل صاحب، رئیس صاحب تارو سامل، عزت مآب جناب محترم میاں سنی کلوکا صاحب اور جناب عثمان ڈاڈی صاحب، ماسٹر محمد رمضان رضی صاحب۔ اس دے نال ہی ملک نیاز۔ واہ، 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 تیرے پیو دی گل سناواں۔ ہائے، ہائے۔ اک منٹ، اک امن یار۔ ہائے، ہائے، ہائے۔ نہیں، نہیں، نہیں۔ یاسین دی گل۔ تو آکھیا ہا میں سر دیساں، وت یکدم کے بنیوئی؟ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک درد کلاس ای، توں کوئی نوں ای لگدا سکول نوں چھٹی ہے، ابے ہوری موجود۔ تو آکھیا ہا میں سر دیساں، وت یکدم کے بنیوئی؟ میں مل پیساں تیرے دھکیاں دا، من لالچ یار دی تھوئی۔ کسے کیتی بھاویں نہ کیتی، تیری کرسی اے پے دل جوئی۔ جدا دم دا دم یاسین آ بچیا ہے، ہتھ جان کے چھوڑ۔ اس دے نال ہی زوردار تاڑیاں دے نال بھائی یاسین دا نور چشم۔